وسلم رسولا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم قال الله تعالى وتبارك من عادى لي وليا فقد آذنته بالحرب. أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد ما في علمك. صلاة وسلام عليك سيدي يا رسول الله، عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام المتقين. صدر محترم ومكرم عزت مقام عالی جناب حضرت قبلہ سیدنا سیدی و مرشدی و مولانا گل بلوچ بادشاہ صاحب مبارک دامت برکاتہم و فیوزہم اور برادر محترم و مکرم عزت مآب علی جناب صوفی سلیم اقبال صاحب گدانشین دربار عالیہ شیخ جبری پشوری رحمت اللہ تعالی علیہ برکاتہم و فیوزہم دیگر دلیری و نزدین آراغل درنو مشایخ عظام علماء کرام دے داتا سرحد سیدنا شیخ جبری پشوری رحمت اللہ تعالی علیہ دربار ولایت تراغل درنو ملمنو حضرت قبلہ سید محمد علی شاہ بادشاہ سے استان عالیہ کوئی فقیر سے اوید تشریف روڑو ٹائم موسیقی مختصر دے سلیم اقبال سے تنہمی مبجوب مولی تک انتظامینا فہم نفس کے دے اور قانون اور ضبط احترام دونوں کا لازم دے. بس حاضری ہے اللہ پر دربار کے مولے بھی اور اللہ تو وہی پر دربار ولی ولایت اور کرامت کا قرآن ہے.
ورشتہ برشتہ بلا رشتہ برشتہ کرمشتہ برشتہ دا قرآن دے دا خبر دا قرآن دا ثابتی دی دا مطلب دا ثابتی دی دا آیاتون دا ثابتی دی جلالوں کو قرآن مجید کی بیان کر دیتے دا حضر علیہ السلام حدیث کی داقائے دو جہان شہدہ وَوَجَدَا عَبْدًا مِنْ عِبَادِنَا عقائد دو جہان وَوَجَدَا حضر علیہ السلام دے دا قرآن کریم فحوالہ باندے اصحاب کہف پیوغار کے نحو دبارت رسول کالا اولوی کرامات و خاوندان پا قرآن صاحبی شکلی چلا اللہ جل جلالہ بغیر دی دنیا دا خوراک و استاد اللہ جل جلالہ جو دسا بھی انسان عقل ناخلی انسان عقل ناخلی جو سوئے کی خوراک نکئی قوبتی نسکی سونا ہوتا بولے بجوندے پاتشی میاس بجوندے پاتشی دنیاس بجوندے پاتشی حرکم طاقت ہو حرکم آراتے توا اور حرکم قلوبو جنہ دبر درس وگارا اصحاب کا پغار کے در الہ العالمین جل جلالہ روحانی خوراک میں نشیدی دا اسمان نمیلاوی کی دا خودے بندگانو کا اغیت اللہ ہوتی خوراک میلاوی کی دا خودے بندگانو تا میلاوی کی جو دا اولیاء کرامت چیدی دا قرآن ثابت تھے جو سڑے ہوئی تو قرآن منن تو دے کو ولی مندی جو سڑے ہوئی تو قرآن منن دے کو ولی ولایت مندی جو سڑے ہوئی تو قرآن منن دے کو ولی کرامت مندی کتال خوشبون دے تو کتال خودے دوستان کوئی لگی خودے دوستان خودم رخصت کوئی لے کہ یعقوب علیہ السلام نے یوسف علیہ السلام خوشبو لگے گا اور قسم و اتولین کے بوئے سے طرح خوشبو لگے گا باقائد و جہان مالک ببر کی دی نبوی کے قائد و جہان قائدار حال کو فرمائل کہ مالت یمن در حمان خوشبو رازی مالت یمن در حمان خوشبو رازی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان سارت یولا سبیل سرح انبیاء من لدے سبیچ ملائک حرکات و سکنات بغیر اللہ دا امر نہ لگئی دادم ایمان نے دیشی پا حرکت کے راضی دا اللہ پا حکم پانے راضی دا نبی قول دا اللہ قول دے دا نبی کلام دا اللہ کلام دے دا لہذا مویسی قرمی دا مقام دا سوار کلونے پر زبان میں لاؤ دے دا حقیقت کی پر زبان خدا میں لاؤ شہر دا ولی ولایت دا قرآن میں ثابت تھے دا ندا بریلیان عقیدہ دا اور ندا ناکی خان عقیدہ دا اور ندا ناکی خان عقیدہ دا دا زمون دا اہل سنت وعد دا امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا زمون دا اصل مسئلہ ماذا پسی دعا اشتاو ماذا پسی دعا نشتا دا اس خبر اللہ دا اس خبر اللہ جلادی پسی دعا اشتاو جلادی پسی دعا نشتا دا اس خبر اللہ دا جنی پس صورت منشتا و صورت من نشتا دا اس خبر اللہ اصل مسئلہ تتاثر خیر چی پس سنت و پسی دعا نمانی دمون دیس رکار نشتری چی منیو کا نمانی لہذا سنت و پسی چی کم خلق دعا نمانی دا حقیقت کے شان مصطفیٰ نمانی دا قیل اصل مبارک ذات ہے
پسی دعا منی آقا مولید منی آقا زیارت منی آقا جمشپن منی آقا امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ منی آقا صحابہ منی آقا نبیار و امام منی اسی نعمت ہوئی کہ زیارت نے دل منے دی اصل کی نزیز زیارت و مراد زیارت جناب محمد رسول اللہ عام خبر کو عام خبر کو ہمارا ہت شاسر پر یہ خبر کے تعلق نشتا جو صرف دا اللہ جل جلالہ دا دوستان و غلام و ملنگن اور خدای دا دوستان و سرے میں تعلق و تعلق دے زمان کن و خدای دا دوستان و سرے زمان مرم و خدای دا ولی قرآن میں بہت دے ولایت قرآن میں دے قرآن میں بہت دے کرامت قرآن میں بہت دے ولی تا احادیث میں بہت دے دا ولی ولایت دا احادیث میں بہت دے دا ولی شان دا سرور دونین دا احادیث میں بہت دے ولی ویستا ولی ویلشی دوستا ولی ستا ویلشی دوستا خدای مفاق دے کرنا آواز رانا وی خدای مفاق دے رانا دوستان مفاق دی جو بلی ویلشی دوستان مفاق دی رانا دوستان چیزے چاہ مفاق دی خدا خودی مفاق دی کرنا ولی برکتا سکار صادق کی کتاب حیران کی نبی موجود سڑے حیران نہیں تو ولی کرامت سڑے حیران نہیں آپ سری پر سوچ و فکر کے دا شیئر اشترے فجیر سلسلہ کی اللہ خبر خاص کو بلا تبہید لیکن کہ کم بے مختصر میں ماسدی میں کہتے ہیں پاتے ہیں بلا تبہید سسر دوسرے متاثرتا دا اولیاء جو تری کرامات بیان ہو اگر جب قرآن کریم کے دا اولیاء کرامت بشمار بیشی اور دا طول لنبے کرامت دا بیدارے کہ پلسکن سر آیتوں کے اللہ رضی دوستان کو تذکرہ کرے گا پلسکن سر آیتوں کے خدای دا دوستان کو تذکرہ کرے گا یو شیخ جنیدی کشوری رحمت اللہ تعالی علیہ یو دبی ہم نام جنیدی بغدادی رحمت اللہ تعالی جنیدی بغدادی رحمہ اللہ دیمہ حقیقت کی گلنو بسیری سبتی رحمت اللہ تعالی علیہ نفیز یا شیر سبحان اللہ زمانے پالوان گئے سید آگے مشہور آگے آجا گنو تاسو بسر گنو تسور زرگنو کرتا اور دلتا رسول
बल्दी में बागरे दे मुसाफिर वाले वो वजूद पानी कमजोर है वो प्रसाद पानी मजबूत है पकाई पानी कमजोर है वो जमीर पहलवान निकल से दे जो मेरे बगदादी सरा पंजी मिलाओगी चिकलवी पगी और करने वालों जुनैदा ज़त मुहम्मद रसूलुल्लाह दरबार के 1.5 साल मुसलसल जेल